ذکرک اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، سب تو اچا شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا، نام محمد والا صلی اللہ پڑھ لو، بہار پیدا کرو مجمع صلی اللہ علیہ وآلہ وسلم۔ چار چفیرے پیاں سونے دیا تمانی، خلق مٹھا سو شاید کر دیتا تمانی، اللہ لے آوے موقع قدم جا چمانی، ہو جائے سمسامی اتے فضل غفار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ جے نہیں اعتبار چلو مکے شریف، اللہ تھوڑے سارے نو لے جائے، ایڈی ہولی آمین تو کراچی بھی نہیں ٹپڑا۔ جے نہیں اعتبار چلو مکے شریف نی، جس دا بانی نبی سلطان حنیف نی، ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی، کالے تے گورے اوتھے کوئی نہیں نتار دا، نام محمد والا صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اچے کھلو کے ذرا اے مارو تیاننی، اے وچے جے پھر دے ویکھو عربی جواننی، گورے نشو نالے رومی پلواننی، شامیاں دا رنگ ویکھو ڈلکاں پہ امار دا، نام محمد والا۔ پھر مننا پے گا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی القذ ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ ذکر کنا کو بلند کیتا ہے سونیا، جتھے میرا ذکر ہے اتھے تیرا ذکر ہے، اگر ربوبیت میری ہے ختم نبوت تیری ہے، رب العالمین میں وہاں رحمت للعالمین تسی ہو، عبادت میری ہے امامت تیری ہے، جہان میرا ہے نظام تیرا ہے، مخلوق میری ہے امت تیری ہے، انسان میرے نے غلام تیرے نے، سونیا سر تیرا ہے در میرا ہے، حوض میرا ہے ساقی تسی ہو، عابد تسی ہو معبود میں وہاں، ساجد تسی ہو مسجود میں وہاں، قرآن میرا ہے بیان تیرا ہے، آسمان میرا ہے سیرگاہ تیری ہے، جبریل میرا ہے دربان تیرا ہے، ابو بکر میرا ہے یار تیرا ہے، عثمان میرا ہے وزیر تیرا ہے، علی میرا ہے سفیر تیرا ہے، اگے آئیے نا میں قربان جاواں، عمر میرا ہے مزیر تیرا ہے، ابو بکر میرا ہے یار تیرا ہے، عائشہ میری ہے بیوی تیری ہے، بلال میرا ہے بانگا تیرا ہے، سونیا سر تیرا ہے در میرا ہے، حرکت تیری ہے برکت میری ہے، دعا تیری ہے عطا میری ہے، میرے محبوبہ صحابی تیرے نے ولی میرے نے، سونیا فیصلہ تیرا ہے مرضی میری ہے، سونیا جنت میری ہے سرداری تیری ہے۔ ورفعنا پڑھ لو ورفعنا سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ محبوب جی حرم تو
تو لگ کے اقصا تک تے اقصا تو اگے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. میرے محبوب جی عظمتاں تے شاناں تے مقام میں انہیں کو دے چھڑاں گا کائنات دیاں نظراں دھنگ رہ جان گیاں. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی. علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين او ادنى فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما راى افتؤمرونه على ما يرى ولقد رآه نزلة اخرى. ترجمہ کیے اللہ والو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتاں دا آکے مل پا جا نالے ستاں آسمانہ دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڑی سنا جا او چھیتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا. وہ جبریل تو جاندا نہیں کڑیاں سخت ہوندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں اج الفتاں اس دلدار دیاں. آ جبریل ویکھیا وچ حجرے آ جبریل ویکھیا وچ حجرے آ حضور آرام فرما رہے نے اکھاں نیند وچ نے جاگدا دل اے پر تار دل دور پہنچا رہے نے. اوے پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں مار جگا رہے نے. پیراں ول کھلو کے جبریل سونا چل پراں دی مار جگا رہے نے. ادب نال جگا کے عرض کیتی تھانو باری تالا بلا رہے نے. اے ملک سارے سکھ دینی ملک سارے لتک دینی راہ تیرا پورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں. وہی کولو پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے. وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے انوریاں اشکوں کے آ شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلا ساریاں سب دلدار دیاں. ملک سب مبارکاں آخرے نے پورا پھل عقیدت دے وار دیاں. اللہ پاک کی فرماندے نے محبوب جی نیت دیر تو سی صد کے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی سنگ دی لوڑ کوئی نہیں. اج نانا دائے تھے سوال کوئی نہیں دجا میرے خزانے آج تھوڑ کوئی نہیں. ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا جو کچھ منگ نہیں منگ لے موڑ کوئی نہیں. ورفانا پڑھ لو ورفانا
اللہ کا ذکر رکھ، میرے پیغمبر دا ذکر اللہ نے ادو بلند کر چھڑیا جدو اجے کوئی نبی بھی دنیا تے نہیں آئے تے اللہ نے عالم ارواح دے اندر نبی دی شان تے عظمت دی کانفرنس کیتی ہے۔ اور گل سن لو 46 والیو، ویکھ لو کانفرنس عالم ارواح ہوئی ہے، ایک عظمت خدا تے ہوئی ہے تے دوجی عظمت مصطفیٰ تے ہوئی ہے۔ عظمت خدا والی کانفرنس سارے لوگ ہی سن، جدو مصطفیٰ دی واری آئی ادو وی آئی پی لوکاں نو بلایا ہے جنہاں نو نبی تے رسول بنا کے بھیجنا ہے۔ ہن خطیب خود خدا ہے، سامعین 1.25 لاکھ انبیاء نے تے جلسہ عظمت مصطفیٰ ہے۔ اللہ کہندے نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنصُرُنَّهُ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ اسری قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاہدین۔ جنہ قرآن تو میٹھا ہے اینا شاید دا ڈرام بھی میٹھا نہیں، تے جس نبی تے چٹھی اتاری آؤ دے روزے تے کروڑا رحمتہ نازل فرما، اوچی کہہ دیو آمین۔ فرمایا میرے آدم میرے موسیٰ گل کدوں ہو رہی ہے جدو کوئی نبی بھی دنیا تھے۔ ترجمہ ہو جائے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، ترجمہ نال ہی ہوتا ہے کاف کن دیاں منزلاں اجے پہلیاں سن، جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدو اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی ویکھیا جی 3 بجے نے تے اس ٹائم دے تے نعرہ مارنا بھی بڑی گل ہے جی بٹو صاحب، یہ تہاڈی کرامت جے اللہ اکبر۔ اللہ انہاں وی قرآن و سنت دے شیراں نو اللہ زندہ رکھ، اللہ وی تہاڈی قیامت دے دن تہاڈ نبی دے ہاتھ دے وچوں نا حوض کوثر دا ڈائریکٹ پانی پیا پیغمبر دی شفاعت نصیب فرمائے، نبی دے جھنڈے لوائے الحمد تھلے جگہ نصیب فرمائے۔ یہ 3 دا ٹائم ہے، دعا قبول ہو گئی ہاں انشاءاللہ انشاءاللہ۔ تو اس واسطے میں بات کر رہے ہیں اے میرے آدم، اے میرے موسیٰ عیسیٰ، میرے ہود، میرے شعیب، میرے انبیاء دی جماعت، تھانو میں کلاہ نبوت دے دیاں، کتاباں دے دیاں، شریعتاں دے دیاں، امامتاں دے دیاں، خطابتاں دا ملکہ دے دیاں، پھر تھوڑی نبوت کتاباں صحیفے آندہ نظام جاری اور ساری ہوئے، پھر اسی دوران ثم جاءکم رسول، پھر میرا رسول آ جائے، فرمایا مصدق لما معکم، تھوڑے سارے دی تصدیق کرے۔ تے ہن تساں کی کرنا ہے؟ اللہ جی تو ہی دس دے ہو، فرمایا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ، تساں سارا کچھ چھڈ کے اپنے صحیفے، اپنیاں کتاباں، اپنیاں خطابتاں، امامتاں دے مصلیاں نو چھڈ کے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعدار بن جانا ہے۔ کنہاں نو کیا جا رہا ہے؟ بولو، مولویاں پیرانو نہیں، نبیاں نو اللہ کہہ رہے ہیں۔ پھر جدوں آ جائے پھر وہ آن تو بعد تھوڑی نبوت چل سکتی، کتاب چل سکتی، صحیفے چل سکتے نہیں۔ کیوں؟ آدم دنیا تو گئے، نبوت دا صحیفے نال لے گئے،
نو دنیا تو گئے اپنی شریعت نال لے گئے، ابراہیم دنیا تو گئے 10 صحیفے نبوت نال ہی لے گئے، حضرت شیش دنیا تو گئے 50 صحیفے نبوت نال لے گئے، نبی ادریس دنیا تو چلے گئے 30 صحیفے نبوت نال لے گئے، اگے آؤ موسیٰ دنیا تو چلے گئے تورات نبوت نال لے گئے، عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل نبوت نال لے گئے، نبی داؤد دنیا تو گئے اپنی زبور تے نبوت نال لے گئے، جڑا نبی دنیا تو گیا ہے اپنی شریعت امامت سارا کوئی نال لے گیا ہے، ہن آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے، آپ دی نبوت بھی قیامت تک کے، آپ دی شریعت بھی قیامت تک کے، ہن قیامت آ سکتی ہے نواں نبی بولو نواں نبی نہیں آ سکتا، ہن آقا دے آن تو بعد کسے نبی دی نبوت چل سکتی، کسے نبی دی کتاب کسے نبی دا صحیفہ چل سکتا نہیں، ہن آقا دنیا تے آگے نے، ہن قیامت آ سکتی ہے نواں نبی نہیں آ سکتا، میرے پیغمبر دی نبوت آخری نبوت ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، پیغمبر دی امت آخری امت ہے، قرآن پیغمبر دا لوگو آخری کتاب ہے، ہن قیامت تک نہ کوئی نواں قرآن نوی کتاب ہونی ہے، نہ نوی امت ہونی ہے، نہ نوی شریعت ہونی ہے، نہ کوئی نواں نبی ہونا ہے، اللہ نے نبوت دے دروازے نو بند کر دیتا ہے، ہن کسے دی بھی نہیں چلنی، قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام نے ہونا ہے، کتھے دمشق دا اندر ایک مینارہ ہے وہ نازل ہونا ہے، مینارے تھے، فجر دی اذان ہو چکی ہوگی تے نماز دا ٹائم قریب ہوگا، امام مہدی انہاں دا اصل نام محمد بن عبداللہ ہوئے گا، وہ امام مصلی تے کھڑے ہون کے نماز پڑھان واسطے، حضرت عیسیٰ دا نزول ہوئے گا، ایتھوں پانی نچر رہا ہوئے گا، آقا فرماندے نے پانی دے قطرات ایویں چمکن گے جویں موتی چمک دے، حضرت عیسیٰ علیہ السلام مومنین او مینارے نہ سیڑھی لا کے تھلے لان گے تے امام مہدی مصلی چھڑ کے پراں کہن گے آ جاؤ تسی نبی ہو تسی نماز پڑھاؤ، تے حضرت عیسیٰ آندے نے نماز تسی پڑھاؤ، میں اج تواڈے مگر پڑھنا آیا پڑھان نہیں آیا، کیوں اج میں نبی بن کے نہیں آیا محمد دا امتی بن کے آیا، سبحان، تے حضرت عیسیٰ نو اللہ نے قرآن حدیث سکھا کے بھیجنا ہے، اپنی انجیل تے انہاں عمل نہیں کروانا، قرآن حدیث تے 40 سال زندہ رہنا ہے، شادی کرنی ہے اولاد ہونی ہے تے 40 سال ہی حضرت عیسیٰ علیہ السلام نے قرآن حدیث تے عمل کروانا ہے تے کرنا بھی، حضرت عمر نے تورات دا ورقہ پڑھ لیا ہے، پڑھن دے نے آقا دی نظر پئی پیغمبر دا چہرہ جڑا رنگ متغیر ہو گیا، ابو بکر نے کیا عمر تیری ماں تینو گم پائے نبی دے چہرے وال ویکھ، نبی نے ویکھیا ہے، کیا فرماتے نے رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا، اللہ اکبر، میں محبوب جی اللہ تے رب ہون تے تواڈے نبی ہون تے اسلام دے دین ہون تے میں راضی ہاں، آقا فرماتے نے عمر کان کھول کے سن لے تے تورات صاحب تورات موسیٰ بھی آ جائے انہیں نبی بن کے نہیں آنا محمد دا امتی بن کے آنا، اگر تسی منو چھڑ کے موسیٰ دے پیچھے لگ جاؤ عمر، منو چھڑ کے موسیٰ دے مگر لگ جاؤ، لو کان موسیٰ حیّن موسیٰ دوبارہ زندہ ہو کے آ جائے، تسی منو چھڑ دے ہو موسیٰ دے پیچھے لگ جاؤ، میرا دروازہ چھڑ دے ہو موسیٰ دے دروازے دے چلے جاؤ، لزللتم تسی گمراہ ہو جاؤ گے، ہن نبی نو چھڑ کے نبی دے پیچھے لگیا جائے تو آقا فرماتے ہیں گمراہ ہو جاؤ گے، آج نبی نو چھڑ کے امتیاں پیچھے لگیا جائے پھر تے بندہ گمراہ نہیں ہوندا، اور تسا فیصلہ آپ ہی کر لینا، اے مجلس خاصا آمادی، اور جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی، اور تسی فیصلہ آپ ہی اجنے آئے ہو، تسی فیصلہ آپ ہی کر لینا، یہ مجلس خاصا آمادی، جتھے نیوی پہ گئی نبیاں دی دس کی رہ گئی گل اماماں دی، اور جنوں ملے حضوری آقا دی اونوں کی لوڑ غلاماں دی، اویا من حدیث پیغمبر دی تینو عظمت ملے سلاماں دی،
اس واسطے میرے بھائیو میرے نبی دے آن تو بعد کسے دی نبوت شریعت نہیں چل سکتی. اقصا دے اندر نا 1,24,000 انبیاء بما وجود جمع ہوئے. نماز دا ٹائم ہویا ہے. ہن حضرت آدم آندے نے میں صفی اللہ جماعت میں کرانی ہے. نوح آندے نے میں نجی اللہ مصلی تے میں کھلونا ہے. ابراہیم آندے نے میں خلیل اللہ جماعت میں کرانی ہے. عیسیٰ آندے نے میں روح اللہ. موسیٰ آندے نے میں کلیم اللہ. اللہ نے کہا میرے نبیو سوچیا جے بعد پہلو عالم ارواح والا یہ وعدہ یاد کرو. تو کیا سی نا جدو آئے گا اسی دے مقتدی ہوواں گے او ساڈا امام ہوئے گا. تے جن نے میرے نبی دے حاضر ناظر زندہ ہوندیاں سوچیا کہ مصلی تے میں کھلونا ہے. سوچیا جے کوئی نبی کھلوتا نہیں فرمایا سوچیا کی کراں گا. فمن تولا بعد ذالک فاولئک هم الفاسقون. انہوں نبیاں جو کڈ کے فاسقاں چ شامل کر دیاں گا. اگر کوئی نبی دے حاضر ناظر زندہ ہوندیا سوچے مصلی تے کھلون دا تے اللہ کہندے نبیاں جو کڈ دیاں گا صف چ. تے ہن امتی نبی حاضر ناظر زندہ بھی ہے تے مصلی تے جماعت آپ کرائی جائے جمعہ آپ پڑھائی جائے تے پھر بھی آکھے میں مؤدب ہاں گستاخ بھابی نے بول دے. جے کوئی نبی سوچے تے رب کہن نبیاں دی صف چوں کڈ دیاں گے. تے ہن مصلی تے جماعت آپ کراندا ہے جمعہ آپ پڑھاندا ہے. جدوں جمعہ پڑھاندے نے حضرت علی نبی پاک معاذ اللہ تھلے بیٹھے یہ مصلی تے کھلوتا ہے قائد مگر کھڑے نے. سبحان کیسی گل ہے. یہ ادب ہے احترام ہے. اللہ او میرے بھائیو یہ گلاں چھڑ دیو سڑ جائے زبان اس گستاخ نکارے دی کردہ توہین جیڑا جگاں دے لاڑے دی. لعنت تمامی اس تے رب جبارے دی ٹوئی نہ ملسی جگوں اوترائی جامنا. کون کہندا ہے اہل حدیث نبی دے مؤدب نے جیسی مؤدب نہیں کائنات کو ہے ہی نہیں. تسی تے پیغمبر نو کول بٹھا کے پھر بھی آندے ہو میں لب کے لے آواں کتھوں. میں کہا جڑا کول ہوئے انہوں لبن دی لوڑ او بولو تے صحیح. ایک بیوی دا خامد اندر ہوئے لوکاں دے کوٹھے ٹپ دی پھرے انہوں کوئی عزت والی نہیں آندا. ایویں ہی ہے نا. ایک بیوی دا خامد باہر ہوئے بوئیوں باہر نہ ویکھے عزت والی ہوئے. تے جڑیاں سمجھدار نے اپنے بندیاں نو اندر بٹھا کے غیراں دے کوٹھے نہیں ٹپ دیاں. اپنی جفا ویکھو اہل حدیث دی وفا ویکھو. اسی نبی نو حاضر ناظر زندہ بھی نہیں ماندے کسے دوجے وال ویندے بھی نہیں. تو نبی نو حاضر ناظر زندہ بھی ماننا ہے تے بیعت غیراں دی کرنا ہے ظالماں تے فتوی وہابیاں تے لانا ہے. تو اپنے دل سے الفت غیر کی کھو نہ سکا. میں ہو جاؤں غیر کا یہ مجھ سے نہ ہو سکا. تو تے کول بٹھا کے بھی کیا میں لب کے لیا تہاں کول بھی نہیں بٹھایا تے آساں کی کیا ہے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی. مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی. اپنیاں ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا. سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا. اوے لوڑ نہیں سرین دیتی اُراں پراں جان دی. جگ تے تم پہ گئی نبی سلطان دی. اس واسطے او دے ہوندیا کسے دوسرے دی لوڑ او بولو ہے جے بول تے چھڈو ہے. او دے ہوندیا کسے دی لوڑ نہیں جتھے او آ گیا ہے. سبحان اللہ. کائنات کسے ماں دی ککھ نے جڑیاں دے لیاؤ جڑیا آمنہ نے ایڈا لال سونا. ترجمہ ہو جائے بھائیو. جڑیا آمنہ نے ایڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں. شیر پیتا حلیمہ دا علم ہویا. رتبہ جگ وچ انج کسے دائی دا نہیں. بہن شیما اپنے ویرے نو لوریاں دیندی تے نالے آندی کی اینا چاہ مینوں سکے پائی دا نہیں.
ایرے گھرے پیچھے ایویں لگ ٹرنا میرے دوستا ایک کام دا نائی دا نہیں جدوں کول قرآن حدیث ہووے پھر ہیر رانجا لوکاں نو سنائی دا نہیں جنوں کپڑے سین دانا وطر ہووے او دے کولوں ایویں کپڑا سوائی دا نہیں جنوں دیگ پکان دی نہ جاچ ہووے انہوں سمجھو پتر نائی دا نہیں جنہوں گوشت بنان دا نہ وال ہووے انہوں سمجھو پتر کسائی دا نہیں جدو قرآن حدیث دا نہ علم ہووے مولوی جی فتوہ میں وابیاں تے لائی دا نہیں ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك ورفعنا لك ویکھو اب شان ویکھو جدو مسلے تے کھلون دی واری آئی مسلے تے آدم صفی اللہ نہیں آئے نوح نجی اللہ نہیں آئے ابراہیم خلیل اللہ نہیں آئے اسماعیل ذبیح اللہ نہیں آئے عیسیٰ روح اللہ نہیں آئے موسیٰ کلیم اللہ نہیں آئے بلکہ مسلے تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے عرض کی تی جبریل سونے نو جا کے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در پہ براق آ گیا ہے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جا کے ساچ پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاری چ سارے تا جبریل نبیاں نو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے پوری کائنات دے امام اعظم کون نے جناب دیکھو عالم ارواح ذکر مصطفیٰ حضرت ابراہیم نے بیت اللہ بنایا ہے بیٹا جڑا نبی اٹاں پھڑان والا ہے گارا پھڑان والا ہے تے نبی اگے لان والا ہے ہن جدوں بیت اللہ مکمل ہو گیا تو آواز آئی منگو کی منگ دے ہو نبی ابراہیم نے ہاتھ چوک لے آندے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ منگن والا کون ہے خلیل اللہ آمین کہن والے اسماعیل ذبیح اللہ تے جتھے منگ دے نے بیت اللہ جو منگ دے نے محمد الرسول اللہ کنے سال پہلے دعا کی تھی 4000 سال پہلے نبی ابراہیم نے دعا کی تھی 4000 سال پہلے ابراہیم دی دعا چ ذکر کیتا ہے مصطفیٰ دا ورفعنا لک ذکرک تو پھر دعا قبول ہوئی کیویں هو الذی یسبح للہ ما فی السماوات و ما فی الارض ارسل الملک القدوس العزیز الحکیم اتھے کیا سی انکا انت العزیز الحکیم اتھے کیا مالک القدوس العزیز الحکیم هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ ترجمہ ہو جائے بولو مکے چن چڑھیا جد لو ہوئی مکے چن چڑھیا جد لو ہوئی سونا کالی کفر دی رات مقام نے آیا راہ پلیا جاندیاں رائیانو گلی باغ بہشت وخان نے آیا
پھسے ہوئے سن جڑے وچ گناہاں دی دل دل مشفق باؤ پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوکو ساڈے ستڑے نصیب جگہ نے آیا هو الذی بعث فی الامیین رسولا منہم امیہ دے وچوں ہے ان پڑھا الذین یتبعون الرسول النبی الامی الذی نبی بھی امی آئے بھی امیہ حرزا للامیین امیہ دے نگہبان بن کے آئے جدو امی دی نسبت نبی والے انہوں اے نہیں کہنا ان پڑھ نبی بلکہ امی انہوں آندے نے جڑا کسی انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا ہوئے مائیکل ہارٹ ایک گزرے ہے عیسائی مائیکل ہارٹ انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان وہ دے اندر انہیں ٹائٹل تے نام لکھیا دی محمد پیس بی اپان ہم کہ دنیا دا پہلے نمبر تے سب تو عظیم سب تو بڑا انسان ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہوں پوچھا بھی پہلا نام کیوں لکھی ہے انہیں کہا 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے کہ بندے دے 5 استاد نے کہے دے 8 کہے دے 10 کہے دے 12 دنیا دا ایک واحد شخص محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے اللہ نے استاد بنایا ہی کوئی نہیں انہوں پوری کائنات دا ہی استاد بنا کے بھیجے یہ دا استاد کوئی نہیں هو الذی بعث فی الامیین لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین مومنین دی جماعت میں تھوڑے تے احسان کیتا ہے پوری کائنات دیا نعمتاں ایک پاسے نعمت مصطفیٰ ایک پاسے پوری دنیا دیا نعمتاں مل کے آمینہ دے لال دی نعمت دا مقابلہ نہیں کر سکدیاں ترجمہ ہو جائے تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کا اتے پیندیا تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے آیا مزمل آیا مدثر طٰہٰ آیا یاسین آیا دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا او ایک قسم رب دی پوچھ حسین کولوں کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبراں تو زمین والے دی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبراں تو جدی ملے نا مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندراں تو حسین حب رسول دی ملے جسنو ویکھا کون ودے او دے نمبراں تو اس واسطے کائنات ایڈی عظمت اور شان دا مالک ہونا نہ کسی ماں دی کوکھ نے جڑنا ہے نہ ہونا ہے ورفعنا لک ذکرک واخر دعوانا الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين اے بھائی حاجی سید محمد صاحب
اور محمد عمر صاحب دعائے اولاد یعنی کہ جنہی بے اولاد نے اللہ انہوں نے ایک اولاد عطا فرمائے. حاجی سید محمد مرحوم صاحب دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنائے. میاں عمر صاحب جڑے کانفرنس ہر سال قرآن کرواندے نے اللہ تعالیٰ انہاں دے رزق مال و جان چ برکات نازل فرمائے. سارے ساتھی کھانا کھا کے پھر جایا جی. رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. اللہ جنہاں دے والدین دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما. اللہ جتنے دوست احباب بزرگ بچے تشریف لے آئے اللہ قبول انہاں دا آنا قبول فرما. ساتھیاں نے انتظام و اہتمام کیتا اللہ اپنی بارگاہ قبول فرما. جنہاں علماء نے بیان کیتا اللہ قبول فرما. میرے مولا ساڈوں صحیح معنی دے اندر توحید و سنت دا پیروکار بنا. اللہ شرک و بدعات دا کلا کما فرما. اللہ جتنے مسلمان دنیا تو چلے گئے اللہ سب دی بخشش فرما. میرے ماں باپ سمیت اللہ سب دی بخشش فرما. میرے اللہ مولانا افتخار وٹو صاحب اللہ انہوں نے صحت والی لمبی زندگی عطا فرما. انہاں دی والدہ نو اللہ صحت عطا فرما. اللہ اور بھی جنہاں دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما. جنہاں دے والدین دنیا تو چلے گئے بخشش فرما. جنہاں ساتھیاں نے انتظام و اہتمام کیتا ہے میاں عمر صاحب اور انہاں دے رفقا اللہ انہاں دی اس محنت اور کوشش کاوش نو قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون.